كل ساعة من ساعة الليل والنهار وليم وحافظم وقائدم وناصرم أدليل وإن حتى تسكنه أرزقات وأن وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد حاضرین مجلس تے صغیرہ کبیرہ گناہ معاف سارے والدین دے گناہ معاف فرما سارے مرحومین دے گناہ معاف فرما بھائی مصطفیٰ دے خاندان دے جتنے مرحومین اس دنیا تو ٹر گئے مالک درجات بلند فرما کربلا والیاں دے سائے انہاں دی قبراں تے قائم ہو دے عزادار اور عزاداری دی حفاظت فرما شیعت دی حفاظت فرما فلسطین دے جو مسلمان بچے تکلیف نال ہیں جس قرب چوں گزر ہیں مالک امام زمانہ غیب تو مدد فرما کل مریضن شفا عطا فرما پردیس والیاں دی حفاظت فرما ہر شریف دی عزت محفوظ فرما ساڈے پردے والے وارث امام زمانہ دا جلد ظہور فرما اللهم صل على محمد و آل محمد دعاواں دی قبولیت اور مجلس آزادی قبولیت واسطے باواز بلند صلوات شام ہو گئی ہے دعا واسطے حاضر ہوئے بھائی جان دا حکم بھائی صبح دے صف تے بیٹھے ہو عبادت کرن لگے ہو دین لہ گئے اندھیرا ہون والا ہے ہر بندے کل سواری نہیں ہوندی اور یقیناً جداں بھی ذکر واسطے ایسا لوگ آنے ہیں کلے نہیں آندے سارے نال پردہ دار ہونا کائیں دا دو میل سفر کہیں دا پنج میل سفر لیکن اس ذکر وچ ذکر بغیر وارثاں دے نہیں ہوندا بسم اللہ بسم اللہ جڑیاں پردے چائیاں بیٹھیاں کوئی بکیے چوں آئی ہو سی کوئی قومی چوں کوئی شام چوں وطن والے جس بی بی دا سب تو تھوڑا سفر ہے وہ لاہور ہی چوائی اس قریب تو ایک جملہ پڑھدا اللہ میرے بھائی جان دی توفیقات وچ اضافہ فرماوے اللہ بچیاں دی زندگی کرے اللہ بھراواں دے جوڑ سلامت رکھے وڈا بندہ کائیں کو تحفہ دےوے نا بزرگو پہلے تعریف کریندا ہے شاہ خزل جلے مولا تبلیغ کر کے ولن لگن ریت ریایا تحفے پہ دین دیا ہی شاہ خزل دے مولا ایک تحفہ میں دیونا چاہنا عرب دی مشہور نسل دی گھوڑی ہے جن دا نام ہے مجلی بڑے مہمان نواز ہیں مار صاحبان بے شک ویسے حسینی مہمان نواز ہونن بھائی عمران دور دراز تو دوست آبا بچے بھائی مذر اے شیوہ پیغمبری ہے شیوہ ایمہ جتے بھی صف وچھے اتے مظلوم دا دسترخان وچھ دے اے تا وطن دی گلے بھائی مجھے زمانہ بھائی جان اربعین کر کے آئیو دنیا حیران ہے اے دا ودا کریم حسین جہاں دا 80 کلومیٹر دسترخان وچھ جائے او دے منن اللہ کیویں مہمان نواز نہ ہوئے چنہائے قدیم دے عزادار موجود بیٹھے ہو بھاویں ہن رواج بدل دے ویندن جڑے پرانے بزرگ بیٹھن او گواہی دیسن چنگا میزبان اگر مہمان دی خدمت تو مطمئن نہ ہوئے او تحفے دے کے ٹرین دے مولا چونکہ تھوڑا عرصہ رہے ہیں نا
تے درس دیوان والا مومن دا امیر آئی جلے مولا اجازت منگی انہاں اداسی ظاہر کیتی بھائی تری شان مطابق اسا تری خدمت نہیں کیتی تحفے قبول کرو تے جتھے ریت رعایا دیوان والی ہووے اتے شاہ نو سوچنا پے گیا شاہ خزل نو بھی میں کچھ ایسا دیواں جڑا رعایا نال منفرد ہووے آدھا مولا پسند نہ ہی آوے نا تو آدھا میں رعایا لیکن انہاں دا میں بادشاہ ہاں میرا انہاں دے سامنے مان رکھا ہے قیمتی بڑی ہے لیکن میں قیمت دی وجہ تو انتخاب نہیں کیتا اے دی ایک مینوں ایک عادت چنگی لگدی ہے ایک صفت من چنگی لگدی ہے اگر دوران جنگ سوار زخمی ہو کے لہپ ہوئے جے دی فوج ہوئے جے دا رش ہوئے کلا نہیں چھوڑیں دی پہلے گودی لیں دی ہے وقت پاسا لیں دی ہے زخمی نو زین سوار کر کے او دی منزل تک پہنچیں دی ہے سید آدھا آدھا دارہ دی آنکھائیں چانسویں کلان دی ہائے نکل گئی بادشاہ علی فرمایا جن دی اتنی تعریف کیتی گئی او کتھے میں ویکھنا چاہنا جو مجلی تردی کینے مولا اے گل تو میں دسی نہیں استبالے چے علی ادن باہر کٹھا دے کلے تو باہر نہیں آندی ڈھیر سارے بندے لڑینن کوئی سجی واگ نہ پیندا تے کوئی کھبی بھائی اماں سے وتی قابو چ نہیں آندی فرمایا میں تو دیکھ میں علی گیا ایک سپاہی بھیج جڑا ون کے در کھولے سپاہی در کھولے وطن والے انج نکلی جی کمان چ تیر نکل دے 17 قدم دوڑی بھائی جان 17 قدم ترائے دفعہ استبل دو مڑ کے مجلی ہنک فراق دی ماری اپنی زبان لیچ بلاوا پھر آکے علی دے قدمج مٹھا رکھے مولا پیار کیتا تے شاہ خزل نو پیدن تے تاکھے جو ایدی طاقت وارے گھوڑی جو قابو نہیں دین دی میں امام ترے کل پوچھتا ہے دا بچہ کتھے جنا نا ہو تو سا صبح دے صفے ماتم تے بیٹھے ہو میرا گھر ہے سارے گھر ہیں جو جنازے ہوئے پہلے پہلے فجر لے بندے اطلاع رو کے دین ہر آمن لے سجن دیواری بارے سونے لیکن رو رو کے جتنے ہی تھکے بیٹھے ہوئے مار صاحب جلے آخر تے جنازہ چاہوڑا دین اس گھر والے اچھا رو گئے جڑے گریے نال جنازے پر آمد ہوئے کم از کم ترائے دے ہڑے لوگ انہیں دروازے تے مذاق نہیں کر دے جڑے امام حسین دی مجلس وچ مکانی بن کے بیٹھے یقیناً سارے مکانی ہو انہاں تے کوئی گلا نہیں جنہاں دا سفر ڈھیر آئی وہ مکان دے کے ٹر گئے آزادارو ماتمیو امام نو کھڑا دے میں دسیا نہیں شاہی استبل ہی عجیب پیدائش ہوئی ترائے دے ماں دا دودھ پیتس پھر بیمار ہو گئے 4 یا 5 منٹ میں تو دے لمن ہر بندے دا ذہن کربلا آئے چوسی اور انشاءاللہ باوی ناصر شاہونا کل 16 مارچ مجلس ہے ہر بندہ اس مجلس دبانی ہے سارے شاہ صاحب کلی تشریف لے وے آئے نوکری اسی بابا جی دعا لمن وقت فقط ایک جملہ وسط ویلے دا شروع کیتم چلو لوگوں دے ذہن کربلا جاویں ادائی لے جت وین کر کے دعا منگا تن چھٹی دے چھوڑا اور کچھ انتظار وقت آزان دئی میں کیتا ہے بھائی جان پہر پہ بدل دے وقت پہ بدل دے جتنے عزادار ہنیوں دی خیرات نل جھولی بھر کے بیٹھے ہو مولا فرمائے مرض ادا گرمی نل محبت علی فرمائے مرض ادا دھوپ نل پیار مولا مرض پوچھتے اگو ادا تنہائی پسند کریں دے چوتھی دفعہ علی پوچھے میں تیرے کولو بیماری پوچھی ادا سمجھ نہیں آندی گرمی دا موسم آئی جانور چھاں ودے گلینے ہیں اے چھاں چھوڑ کے دھوپے وقت بیٹھے بھلا ہوئے بھلا ہوئے خدا راضی ہوئے اللہ گریے ترہم کرے بھائی جان لائق پتر ہوئے نہ بلنے دا اور کدی پیو دی آنکھیں چکھ نہیں پہندا تے بھائی مصطفیٰ شریف ریایا ہوئے نہ اور کدی سردار دی آنکھیں چکھ نہیں پہندا اے جتنی گلاں کیتی ہیں اس امیر کائنات دی نالین تے نگاہ میں رکھ کے جلے مولا دا چہرہ دیکھا سنا
وجا پر ایک ککھ نو نو نیرن تے ادے ہائے مولا اتنی محبت میں حیوان دیاں گلاں کردا تسا روندے ہو یقیناً تے رونے وچ راز ہے مولا تیری آنکھیں چ آنسو دیکھم ایک واقعہ اس مرتجس دا من یاد ہے آنکھیں تے بیان کرا عمران امام فرمایا بیان کرا دے چن نہیں گزرا محرم دا مولا فرمایا دور رسول خدا دے سات محرم تک اس دانے کھا دے پانی پیتا ہے سات محرم دے بعد نہ دانے نہ مولائش نہ پانی نہ مولائش کھتا چھوڑ دی تسبار ٹپن سہرائے ریت ٹپے چور گئے اٹھ محرم نو محرم میں بادشاہ ہم میں دنیاوی کم وچ مصروف ہو گیا مولا دامی دا دین دوپہر تے آئے عجیب محبت مرتجز دی میرے دل وچ پیدا ہوئی میں دنیا دے کم چھوڑے میں دوڑ کے صحرا چایا ریت مثل انگاریاں دے ہائی بندہ ننگا پیر زمین تے نہیں رکھ سکدا پہلے 17 قدم سجے دوڑے پھر 17 قدم کھبے دوڑے ایک ٹبے تے آ کے مولا اس گودی لائیے ہر سجا پاسا ہتھ کھبا پاسا پھر اٹھے آئے یمن تو عراق والے پاسے کوئی سنگتی رہندا ہے بھجدا ہی ہائی ہن کا فراق دیا مریندا ہے بادشاہ علی فرمایا تے بڑی قیمتی تحفے چ گھوڑی پیش کیتی ہے مجلی علی کائنات دی سب تو بڑی بلندی دا نام ہے علی دیون والے کو آدن علی منگن والے نو نہیں آدے فرمایا قیمتی یہ رکھ لے میں لو بچہ دے جڑا بیمار ہے آدھے یا علی قیمتی تحفہ چھوڑ کے بیمار بچہ کی کرے سو ملزا مولا فرمایا میں علاج کرے سا ہائے مولا اس مرد کو علاج ہی ہے فرمینن حکیم چنگا ہوئے نا کوئی مرض لا علاج نہیں ہوں دی ادھے لوکر کو نہیں ویدے سہن دے او کون حکیم ہے جے مرتجز دا علاج کرنے وطن علی جڑا بندہ اوکھی دعا دل وچ لائے کے بیٹھے ہائے مومن دی آمین ہوندی ہے اے دی اچھی ہائے کرے جویں جنازہ اٹھدا ہے پتہ کسے دی ہائے آمین وچ بدلے تے دعا قبول ہو جاوے او جوان لو ماتمیو اس حکیم پوچھے کون حکیم ہے جے مرتجز دا علاج کرنا ہے وسطی رخت وچ آلیہ دے پیو دیاں اکھاں وسیاں کھڑیا دل جے مرتجز دا علاج کرنا ہے اس حکیم دا نام ہے حسین بلو خدا راضی ہوئے اللہ تعالیٰ گریت رحم کرے مولا کیا میں ملنا ہے مرتجز نو اگے امام پیچھے شاہ خجل اور اے 50-55 سال پہلے جتنے بھی بزرگ ذاکر گزرے پرانے بزرگ تو پوچھو انہوں نے ادب پڑھے انہوں نے وسن دسے انہوں نے کوئی نہ کوئی گل وسٹ ویلے دی کر کے تے ذہن آمادہ کر کے پھر انہوں نے وین کیتن اے 70 آغا حسین وڈے آغا حسین بکھر والے اے انہوں نے مرتجز پڑھیا جنہوں نے انہوں نے زبانی آج دے جڑے نوشاد تے بچے انہوں نے واسطے بھائی بات سے بات بالکل نوی ہے تاریخ 50 سال بعد بدل وین دیے گل نوی ہے انہیں جڑے جھولیاں پھیلائی بیٹھے ہو وفادار اتنا ہی سانوں اے دھیر جڑا ساڑے تے مل سب الزام ہے بے رافضی تے شبیہاں تے گھوڑیاں دے پجاری تے علم دے پجاری ازا خانے مڑے نل ساڑے ماراں دے بوئے تے کروڑا مالیہ تے گھوڑے کھڑے اے دے بالی دے کھڑنا وین دے حسن اے معصوم نادان نا سمجھ بچے ہی وے کھڑنا وین دے حسن بادشاہ واندہ شاؤ کے بڑے لوگ رکھ دن انہوں قیمت نل کیڑی گرس لیکن جیلے بطور شبیہ زلجنا مجلس چاند ہے نا اس لئے کوئی مریض بیٹھا ہوئے کوئی لاغر بڑھڑا بیٹھا ہوئے نا وہ نال لینا دے سہارا دے جو حسین دا جنازہ میں دے احترام مرحبا مرحبا اجرکم یا سیدا جڑا مظلوم دی پرچاؤنی میں لو کرم میں نا ہر عزادار دا میں لو کرم علی پیا دل میں مرتجز نو ملنے اگے وقت امام پیچھے شاہ خزل پیچھے ریت ریایا پتی صاحب ایڈا وفادار ہے سردار دے پیو دی امت انج آیا جی میں تسا پانی دوان دے بھائی وغیرہ کہ امام نے قدمہ مٹھا رکھیا اس امام کنڈ تے پیار کر کے تے مرتجے دے کنل مولا کے پیدل ہونے نال ودا سکھ دے اور روت وعدہ تا دور ہے جدہ میرے حسین تیری زین تو لڑ دے آخری جملہ تمہید ہے ہر مصائب خان ذاکر دی زبانی تو سے سن سو بھائی جدہ لائے کے مدینے آئے نا تا جمعہ دا نہیں آئی مسلمان لاندھی عید آئی
سنگتی آن دی آمد تے سنگتی خوش تھینن جدا مرت جدن لائے کہ امیر کائنات آئین تا اسحائن مولا بڑے خوش ہوئے کاسی اللہ جدا عید اللہ دی ہوئے آئین تا نانا نواسیاں کشانیاں تا چڑھا کے مدینہ دی گلیاں دی سیر کریں دائی بابا جی سید اور جتنے سید میری مجلس اچ بیٹھے آج جو نانے آکھے آ میں تکو مہر تے چاہواں ادلالائی تیری مہر تے نہیں اج حسین دی مرضی ہے جو میں مرتجز دی سواری کراں تے پیار کر کے حسین نو آکھیا نے حسین اجا تیری سواری چھوٹی ہے غریب ادلانا میرا ہی تے بچپن ہے فرمائے تکو سوار کردا پر ایک نانے نو حسرت پوری کرن دے جڑا بندہ فجر دا اک دا وضو نہیں کر سکیا تے ہے اولاد اللہ بھائی جان تطہیر اللہ در کھلایا بیٹی سیدانو دروازے چ بلایا بابا جی دو بہنا امام حسین علیہ السلام دی وڈی بہن چاچا ماں دے سجے چھوٹی کھبے علی ویکھن والے حسن ویکھن والے نالے چا کے بھائی با سوار کرایا دو چکر مرت جے سیر کرائی نالے نواسے کو چا کے ہاں نہ لایا حسین دے رخسارا دے بوسے لے امتیاں دی سائنے سیدن دی دائیے جناب فضا دوڑ کے حویلی تو باہر آئی مرت جردیاں واگا دا بوسا لیا ادیت تیری عظمت نو سلام آتے نو ویڑے سیدہ پہ سرے دیئے شاید کوئی امیر ہوئے جڑا حائل کر سکے جڑا ہاتھ رکھ دا ہوئے تے سینے تے نلایا ہوئے اور سادے تے کفر تے فتوے لامن والے مشرق تے رافضی بلاؤن والے جائے گھر ملائکہ دا پردہ دائی واگل آپ کے سہنے سید آئے چلائے آئی بی بی تطہیر علی چادر دی بھائی جان چھولی بڑھائی بابا جی بلو بلو بھائی مجاہد تطہیر علی چادر فضا نواکھے نے علم دی علم دار دی زندگی ہوئے بھائی مصطفیٰ لوگ فتوے لینن سا دیتے بھائی جائیں گھر ملائکہ دا پردہ اے کیوں ذاکرہ دن جو حیوان ویڑے چاہے مجمع تے دید مار جن دی آنکھے چہان جے انہوں نہیں پتا جو سارے گھر دا رضوان پردہ کھڑا ہے اوے آنسو آلے نو سامنے پڑھا نالا ذاکر نہیں دیس دا لفظ نال او دا ذہن کربلا ہے جن دی آنکھے چھ بھیجن ہان جو ہوئے او لفظ نال سفر کردہ ہے حیوان دی آنکھا نہیں سامن دے بدلے ایک ایک آنکھے تے لون و میرے اے تا بطولی نام ہے تطہیر علی چادر جو پوا کے کھڑیا دیئے لائے کھا حکم بطول من کے ایک لقمہ کھا کے بی بی دی نلین تے متھا رکھ کے ترائے سوال کیتے سائن اے او حویلی نہیں جتھے ملیکہ دے پردے بی بی دیئے ہاں سائنہ دیئے چادر او نہیں سائن نو کھلا دے اے تطہیر علی چادر نہیں جہاں دے تلے تیری سکی ماں نہ یا سکی اور جس چادر تلے فقط بن جائے فرمایا ہاں تطہیر علی چادر ہے ہے بی بی جو او نہیں جنہیں چو اپنے شوہر دا کھانا تو سا اپنے پاک ہتھا نل پکیں دے بی بی آدھیا سیڑ میں حیوانا اے دی عزت جو دیتی ہے کوئی حکمیں بی بی آدھیا حکم میں نمس دے اندے میں محمد دی بے موسمی لٹی دیا تائیں کی تائیں پہلی دفعہ میرے حسین نزین شوار تائیں کرائیے میرے پتر حسین نسیر میں ماں ہاں میں تن لاغ دیتا ہے وطنہ لےو جڑا لفظ لاغ اس ریکیج انام دے متبادل استعمال ہوں دے میں تن انام دیتا ہے انام اتنا وڈا ڈتم جڑا تن معاشر تک نہ بھولے جے میری تطہیر علی چادر ہے جو کھاوڑ دی لج رکھے بی بی ادیے وقت بھولے نہیں خیال کرے اکائے ٹھجری دا محرم اتھارہ جیب دیگر گتے نو لکھ درس لکھ و لکھ سہرا مارو مارو دی آواز چڑھے سن بینا لہے سی امت احسان لاوے نو لکھ درس میرے حسین نو کلہ نچ بدل گئے موسم ماما دیاں جھولیاں تو سنن لگے او ستارویں قدم تیرا ہوار نو پتہ لگے جو سوار لہ گیا بھلا ہوئے بھائی جان کربلا دے کچھے جوار جڑے گئے کربلا جڑے اکھا نال وے کھائیو اصل لہنا پڑھنے آئے بھائی جان اجادار ہے کر لینے ویچ آئے لے سنت بھائی مجلس اچھ بیٹھے ہوں لیل او سوچے لیل سیاں دے ذاکر تائیں درام کرے لیل جو گھوڑے آرام
محفوظ درجات بلند ہوئے میرا بابا مرحوم پہ اپڑ دے آئیں آخر دے حسین جدا حملہ کیتا ہے جتھے 9 لاکھ آئی اتھے چپ پہ گئی ہے او جوانو فضا نو آدیا لیا ویکھا چپ کیوں ہو گئی میرا حسین لہتا نہیں گیا بھائی جان کاوی فروری تو سے میں ماتمی بے ہوش ویکھے میرے حصے دی مجلس مک گئی علمہ دے درمیان کھلوتا میں ضربت نہیں میں حسین دا ایک حملہ سنایا ہے پتراں دی موت مکے حسین تکبیر بلند کی دیئے اللہ اکبر بھائی جان 9 لاکھ دا لشکر حسین دے اگو لگ کے دوڑا ہے او جوان لو جڑا لاشا چاچا تھکیا ہویا ہا 9 لاکھ نو للکار کے ودا دے کھلا کے لڑا تسا میرا اکبر تسا ماریا آدھا کھلا کے لڑا تسا میرا اکبر بھلا ہوئے یار بھلا ہوئے خدا راضی ہوئے میں لو کرم زیادہ تو زیادہ بھائی مصطفیٰ امتحان نہیں لونا آزاد آ رہا دبا والا سب سے دیا سات یا 8 منٹ ایک ایک لفظ دی علماء تو تسلی کر لو آیا جم کرے نہ ہویا بھائی جان تو گزریا ہے جتھے بغیر بازو دے غازی دی لاش تڑپی لاش آدھے این لڑنا ہایا بھلا ہوئے بھلا ہوئے انہائے بندے جنازے تے کرے لیل انہائے بندے اپنے گھر پہ جنازے تے کرے لیل ماں پیو دے نصیبوں میں مالک زبان اچھ اثر دے وے وطن آلیوں جنگ ودا کرے نہا ہاتھے پہ گئے بھی جو آواز آئے حسین پیو دا جلال نہیں ماں بطول دا سبر بھی کھا نہرے الکمان دا کنارا بھائی جان خدا لے جاوے اکھانا علوان ویکھو مقام صادق دولو چاچا سجی ہاتھ مسجد امام زمان لے جڑے کربلا دے زوارو او میری تائید کرے آئے جلے اس جگہ دے آیا ہے زجر تیر مارے آئے دین چھوٹ گئی ہے حسین لتھا ہے بہار اللہ لکھ دائے 12,000 کمال ترٹ پئیے ایدہ وفادارے ہو جڑے ماتمی بیچے ہو ہاتھ نال ماتم کرو تے بھاوے زنجیر نال کرو اپنی مرضی نال ذرا مرے دے ہو حیوانوں کے حسین لوں کعبہ بنایا ہے آپ حاجی بن کے تواف پہلے سجے پاسے دے بھار جدا سجا پاسا پور ہویا ود کھبے پاسے دے بھار او جوانوں کلے تیر تنائل آدل زاکر روامن وستے سخت دیوے تپڑ دل تسا لوگ نہیں سن دے اے علم عباس ہے جتنے آئے ہویا ہے لکوئی ہاتھ نائی جڑا اٹھے ہویا نہ ہوئے میں نو معاف کرائے وطن آلے آؤ کوئی تلوار مرین دا ہے کوئی پتھر مرین دا ہے کوئی ریت سٹین دا ہے جینا ہاتھ نہیں اپڑ دا مارڑا لے الوحد ہے تسلی نال مارا جائے ہاتھ روکڑا او دے ہاتھ کلا یا سیدہ بھلا اکرلا کے رومن آلے زیادہ تو زیادہ بھائی جان 3 یا 4 منٹ دا باقی وین کرینا ایک میں دنیا دا سہارا لینا اتھے دا رواج ذمہ دار بیٹھے ہو بھائی جان رواج جتھے قیدی جگیر ہوئے اتھائیں وستیاں بڑھ گئی بھائی بران بندے گھر بنا لے دل بابا جی جتھے جتھے قیدہ گھر رہے بندے اتھائیں اپنی رہائش نو آباد کی تا ہویا ہے دشمنی دار بندہ ہوئے دشمن پھر پوے بھٹی صاحب کلہ گھر ہوئے دہا تا گھر ہوئے دشمن پھر
گھر کے دروازے تے مارا نہ جاوے بھائی جان کوئی چھڑا مرنا آوے مری مرنا لے دی بہن ہوئے یا دھی ہوئے ایک دفعہ قاتل دی نیلا دا کرے دیئے تیرا لوہے دا جگر نہیں نو لکھ مارن لے ترائے بہن آئے لکھ لے ہوئے وال آلیا دے شرط قرآن آدھی عمر ابن سعد چھڑا لے اے بطول دا پوترے اے جبرائیل نے پرتے سمدہ رہے میں نوکر ہاں سید میں نوکر ہاں میں نوکر ہاں میں ایک جملہ وفا دا سناون لگا تکمیل مجلس واسطے بھائی جان اللہ بابے دے درجات بلند کری بھائی مجھے تکمیل مجلس واسطے ایک بندیاں دو سطرہ تے سلام کرن لگا ماما بہنا بیٹیاں سیدادیاں دا گریہ بلند جڑا پردے داراں دا گریہ مرداں لے پاسے آوے سمجھ گئے کرو ساڈیاں نہیں کوئی وار سائیں چبیٹھیاں رونیاں ایک منت کرے نا بھائی مصطفیٰ ذمہ دار لوگو وستے گھر دے لوگو سالانہ مجلس کرے دیو اج میں بھائی دے پیرے چ نہ لے نہیں ویکھی تہاڈی عقیدت نو سلام اے تہاڈے کپڑے کالے ویکھن اے جتنے پیروں دل ہونے وستے گھرے چ ول ولیل بھرا ہے میری منت ای خوش نہ ہوئے اپنے گھروں پر دادار نہ لاوے ازا خالے چلایا وے گلے چ کپڑا پا کے آکھے ماوا دھیا میرے تے راضی ولیا میں اکھاں نال پڑے آیا جداں آزادار ول ویندے جڑیاں پردے چ بیٹھی آدیاں آدیاں بھلا ہوئے ایتھے مریض بیٹھا رو آدیاں بھلا کھلا کے روڑ والے سیدا دا کسے کمینے نو حیا نہیں آیا کلا حوالے جڑا لو لکھ نال ودا لڑدا ہے ان تالی حرامی نو فنار کر لے آیا اور جوانو مقتل دمو کرے لے آدھے اکبر دا بابا میں نو کلا لڑدا پائے گیا ہے آدھے آج میرے نال ایک اکبر ہوئے بھلا ویڑ کر کے رومن آلے او جوانو ماتمیوں اوکھے ویلے ماں پیو دے نصیبو بھائی موسیٰ سیدو جتنے سید بیٹھے ہو دل دکھے میں نو معاف کرائے میں غیر سیداں دل دکھاونا مقصد نہیں ہوتا ویڑ دے بھتی دے بات پوچھونا مقصد ہوتا ہے او جوانو جدائی کہیں گھر دے مصیبت آوے کوئی اوکھا ویلا آوے او سجن یاد آنے بھائی مزار دے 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 دیر مانو میں او جوان لو جنو ساری زندگی رومن نہیں آیا حیوان اندازہ لائے میں کلے تو آلیاں نہ بھرا نہیں بچدا وقتا نہ لے اٹھے آیا جتھے بغیر بازو مندے گالی دلال بھائی میرا سجدے جا او جڑے اول وقت دے نمازی بیٹھے ہو سبحان ربی العالی و بحمد ہی دی تسبیح جاری آئی بھائی بار کنل مولا اے اد جا بھیڑا باہر آ گئی نی حسین مولا سر جائے گرم زمین ایک قدم رکھ دے پہلا چال دے حسین میں جا دے ول ونا آدم روندا ٹریا ہے لوہ روندا ٹریا ہے ابراہیم روندا ٹریا ہے نبیاں دی طاقت نہیں جتھے میں لتھا بیٹھا آدھے کیویں ونیا تیری ماں جو
چھڑ میرے حسین نو کلا نہ چھوڑے آدھے سردار میری غلطی ہے یا تیری مرضی ہے جیدے ہاتھ ماتم دی لکیر ہوئے ہاتھ سیلے یا سر سے ضرور آوے حسین آدھے نہ میری مرضی نہ تیری غلطی ہے میں نو امت تیرا نال لہایا ہے آدھے امت لہایا ہے کہ ہویا میں دو دی لینا میں پاسا لینا سید آدھے جو ہونا ہے کتے لائے ویلے اپنی بولیت یاد میری زینت چڑھیا تے کمیل ویلا آج نان کے شاہ روی چالے وان آنکھ سا حسان چاچا دعا منگسر سید محسن مہدی شاہ صاحب یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد مخدوم کائنات حجاب اللہ پاک حسین جس واسطے پاک رسول اٹھے کے استقبال کرے نیاں